توجہ، آج سب کہتے ہیں تمہارے حکومت کے لوگ حضور نے میثاق مدینہ کیا، حضور نے یہودیوں سے معاہدہ کیا، حضور نے یہودیوں کے ساتھ مل کر بیٹھنے کی کوشش کی اور معاہدہ فرما دیا، لیکن ایک کوئی نہیں دسدا کہ معاہدہ توڑیا کنے سی۔ او فرقیاں تے فرقیاں والے سارے ہی حکومت دے بینڈ باجے تے نچن والے نے جڑے صرف اینی گل تے کرن گے کہ معاہدہ حضور نے کیتا، کیوں؟ تاکہ تواڈے ملک دیاں حکومتاں یہودیاں نال عیسائیاں نال پیار پاون، ہو سکے تو اسرائیل نو تسلیم کر لین، اس واسطے تاکہ فلسطین دے مسلمان او جنہاں اُتے اتنے سینکڑوں سال تو ظلم چلدا ہے پیا، انہاں دے آخری فرد تک قتل کر دیتا جاوے یا ملک بدر کر دیتا جاوے، اے منصوبہ یہودیاں دا پورا ہووے، اس واسطے تیرے حکمران سر توڑ کوشش کر دین تاکہ تو من جاویں کہ یہودیاں نال تعلقات رکھنے بہت اچھی چیز ہے۔ میں بتاتا ہوں جب رسول اکرم نے معاہدہ کیا تو توڑا کس نے؟ ادھر دیکھنا ذرا بات کو سننا، ابھی سبحان اللہ جب کہوں تو بولنا، تب تک سنو، توجہ میرے ال۔ سید الانبیاء نے معاہدہ کیا لیکن یہودی نے مسلمان بی بی دی عزت اتے حملہ کیتا، کیویں؟ او دی چادر نو بن دیتا، جدوں بی بی اپنے پیسے لے کے اٹھن لگی ٹری چادر نو پئی کھچ، بی بی دا سطر ہٹ گیا یا بی بی دی پردے والی چادر ہٹ گئی، جدوں چادر ہٹی تے بے اختیار بی بی دی چیخ نکلی، جدوں بی بی دی چیخ نکلی تے بازار دے وچوں ایک صحابی رسول جا رہے سن۔ سبحان اللہ، جیندے پیو سارے انشاءاللہ، جیندے رہو اسلام دے نال تے جیندے رہو اسلام و ایمان دے نال، اچھی بولو ذرا اپنا سبحان اللہ، اللہ اکبر و کبیرہ۔ وہ آیت مبارک کیا ہے وہ جناب انہوں سنون لگیا، وہ سونیا سید الانبیاء پاک نے سینہ مبارکت رب کلام نازل فرمایا۔ رب العالمین جل شانہ نے فرمایا ہے اے حبیب فرما دے وہ اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو تے مومناں بیبیاں نو، مومناں دیاں بیبیاں نو فرما دے وہ اپنے چہرے تے پلو پا لین، سبحان اللہ، پردہ پا لین، ذالک ادنا ان یعرفن فلا یؤذین، تاکہ اے سیانیاں جاون انہاں دی پہچان بن جاوے۔ کنہاں دی پہچان؟ مومنہ دیاں بیبیاں دی پہچان بن جاوے۔ فلا یؤذین، پھر اذا نہیں دی جائیں گی، کوئی ان کو تکلیف نہیں دے گا۔ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ جیسے اے والی آیت مبارک نازل ہوئی، توجہ میرے گل نہیں سمجھنا ہے، جب اے آیت نازل ہوئی اسے پاک نبی نے حکم سنایا ہے تے مدینہ شریف دیاں بھاویں مہاجرین دیاں بیویاں ہون یا انصار دیاں بیویاں ہون، ساریاں رب دا حکم سنیا تے پردہ پا لیا ہے۔ سبحان اللہ، ہون تے ایتھے ایسے جے کوئی بختاں والا وہ کہہ ہی چھوڑے بختاں والیے پردہ ہی کر لے، ایندے تے لعنت کیوں نہیں پیندی ہوئے؟ اینو بند کیوں نہیں کردا تو؟ نام مرادہ شیطان ہے، جدوں منع کر دیتا ہے بند کیوں نہیں کردا؟ آ کی ہے پوری تار کاٹ دے دی۔ ایسا بے شرم آدمی ہے تو، میں تینوں ایک بار سمجھایا، دو بار سمجھایا، تین بار سمجھایا، رسول اللہ دا فرمان رب دا قرآن پڑھدا پیا ہوں، تواڈے کتیاں توجہ کردے نہیں جیسی۔ سبحان اللہ، ہن جدو اے آیت بینہ نازل ہوئی تے مدینہ شریف دیاں بیبیاں نے فوراً پردہ پا لیا۔ اج والیاں بختاں والیاں نو آکھیے تے اگلیاں آکھدیاں نے چھڈنا ہی تے چھڈ دے، پردہ نہیں ہوندا۔
لیکن ویکھو حضور دی صحابیات انہاں دی اطاعت دا حق ادا کرنا ویکھو جے میں حکم آیا نال ہی پردہ لیکن ہون اے حادثہ ایک پیش آیا او کیویں حضور نے یہودیاں نال کیتا ہویا سی معاہدہ کہ رل کے کٹھے بیٹھے ہاں ایک دوسرے نال کوئی وعدہ گھاٹا نہ کرے تے باہروں کوئی دشمن کرے تے رل کے مقابلہ کران گے ہن اے جڑا معاہدہ ہویا سی اس معاہدے دی وجہ نال ایک بارا امن سی لیکن معاملہ کی بنیا ایک بی بی پردہ پا کے انہوں ضرورت بنی گھر شوہر نہیں سی خرچہ مک گیا اپنا زیور اتاریا تے ارادہ کیتا جو ویچ کے گھر دا نظام چلاواں جتنی دیر شوہر آوندا ہے ہن او بی بی چونکہ حکم آیا سی پردے دا تے پردہ پا کے او نکلی باہر تے آ گئی سنیارا سی اگوں یہودی انہیں ویکھیا بھی یہ 2-3 دن ہو گئے نے بیبیاں نو پردے وچ ویکھن لگے ہیں پہلے مسلمان پردہ نہیں سن پاؤندے ہن پردہ پاؤن لگ پے نے خیر تے ہے ہن او بی نو اس پوچھیا او بی اگے تے منہ نہیں سی لکاؤندیاں کوئی بھی عورتاں تے تو بھی منہ لکائی پھرنی ہے خیر ہے اگوں بی فرمایا ساڈے اسلام وچ شریعت محمدی دے اندر رب دا حکم آیا ہے پردہ پاؤن دا رب دا حکم صرف انہاں واسطے آیا سی یا اپنے واسطے بھی ہے دین وچ رکھ دے جایا جے تاکہ مینوں کہن دی لوڑ نہ پوے ادھر ویکھیا جے سید الانبیاء علیہ التحیات و ثنا سرکار لجپال نے جدوں حکم فرمایا بی بی دسیا بھئی انج حکم آیا ہے اساں پردہ پا لیا ہے ہن یہودی او پرانا پردے دا دشمن ازلی دشمن اسلام دا تے اسلام دے پردے تے مسلمان دی غیرت دا ازلی دشمن او بے ایمان نے پردے دا مذاق بناون واسطے تے بی بی دی توہین کرن واسطے بی بی نو آکھیا تیرا سونا میں تول لیا ہے میں پیسے لے کے آنا تے تینوں آن کے دینا دکان وچ باہرلے دروازے چوں نکلیا ہے تے مگرلے گھر والے دروازے وچوں آیا ہے تے آن کے بی بی جڑے پتھر تے جڑے بینچ تے جڑی شے تے بیٹھی سی او دا مگروں چادر دا لڑ چادر او چادر جڑی پردے والی چادر ہے یا بعداں نے لکھیا او چادر جڑی سترے عورت والی چادر ہے اس چادر نو آن کے پچھوں بن دیتا تاکہ اے بے دھیانی وچ اٹھے پچھوں کھچیجے تے پردہ اس دا اتر جاوے ہن او پردے دا مذاق بناون واسطے تے مسلمان بی بی دی توہین واسطے اس یہودی نے اے لعنتی منصوبہ بنایا پچھوں آن کے اس کپڑا بن دیتا جدوں کپڑا بنیا توجہ آج سب کہتے ہیں تمہارے حکومت کے لوگ حضور نے میثاق مدینہ کیا حضور نے یہودیوں سے معاہدہ کیا حضور نے یہودیوں کے ساتھ مل کر بیٹھنے کی کوشش کی اور معاہدہ فرما دیا لیکن ایک کوئی نہیں دسدا کہ معاہدہ توڑیا کنے سی او فرقیاں تے فرقیاں والے سارے ہی حکومت دے بینڈ باجے تے نچن والے نے جڑے صرف اینی گل تے کرن گے کہ معاہدہ حضور نے کیتا کیوں تاکہ تواڈے ملک دیاں حکومتاں یہودیاں نال عیسائیاں نال پیار پاون ہو سکے تے اسرائیل نو تسلیم کر لین اس واسطے تاکہ فلسطین دے مسلمان او جنہاں اُتے اتنے سینکڑوں سال تو ظلم چلدا ہے پیا انہاں دے آخری فرد تک قتل کر دیتا جاوے یا ملک بدر کر دیتا جاوے اے منصوبہ یہودیاں دا پورا ہووے اس واسطے تیرے حکمران سر توڑ کوشش کر دین تاکہ تو من جاویں کہ یہودیاں نال تعلقات رکھنے بہت اچھی چیز ہے میں بتاتا ہوں جب رسول اکرم نے معاہدہ کیا تو توڑا کس نے ادھر دیکھنا ذرا بات کو سننا ابھی سبحان اللہ جب کہوں تو بولنا تب تک سنو توجہ میرے ال سید الانبیاء نے معاہدہ کیا لیکن یہودی نے مسلمان بی بی دی عزت اتے حملہ کیتا کیویں او دی چادر نو بن دیتا جدوں بی بی اپنے پیسے لے کے اٹھن لگی ٹری چادر نو پئی کھچ بی بی دا ستر ہٹ گیا یا بی بی دی پردے والی چادر
ہٹ گئی جدوں چادر ہٹی تے بے اختیار بی بی دی چیخ نکلی جدوں بی بی دی چیخ نکلی تے بازار دے وچوں ایک صحابی رسول جا رہا ہے سبحان اللہ پاک نبی دا یار اونا دوڑ لائی سنی چیخ جیسے لے دوڑے دکان چائے بی بی دی حالت ویکھی فرمایا کی ہویا ہے کہن لگی اسلانتی نے میرا پردہ اتار دیتا ہے پاک نبی دا یار غیرت دا بھرپور یار ہے بھاویں اس بی بی نال کوئی ذاتی رشتہ یا خونی رشتہ کوئی نہیں لیکن صرف اسلام دا رشتہ ہی کافی سی یار نبی دے تلوار کھچی یہودی نو ماری او دا سر لا کے سر چپ رہو تے سنو ساڈا کلندر اقبال فرماؤں ہے اے مسلمان صاحب شمشیر تھا دنیا میں تو جزا تیری رگوں میں تھا حمیت کا لہو تیری غیرت کا تقاضا ہے کہ اٹھ بیدار ہو لب پہ پھر اللہ اکبر ہاتھ میں تلوار ہو مسلمانوں ذرا ادھر دیکھنا یہ تھی اسلام کی غیرت ایک مومن دی بی بی دی چادر ہٹی ہے پردہ ہٹے یہودی دی سازش نال رسول اللہ دے غلام نے گوارا نہ کیتا اے بھی نہیں سوچیا کہ اے دے قتل دے بدلے انہاں نال معاہدہ ہے تے معاہدے وچ جان دا بدلہ جان ہے اے دے بدلے مینوں قتل کر دیتا جائے گا اے بھی نہیں سوچیا انہاں اے نہیں سوچیا کہ جان قیمتی ہے انہاں اے سوچیا نا جان نالوں اسلام تے مسلمان دی عزت قیمتی آج ہماری بچیاں جب چڑھیں ٹک ٹاکوں پر آج ہماری بیٹیاں جب آئیں فلموں میں ڈراموں میں اور پھر لوگ خوش ہو رہے واہ ساڈی دھی بڑی ترقی کر گئی ہے میں کیا ہے کسے مومن دی دھی نہیں لگ دی جے مومن دی دھی ہوندی تے پھر اے والی ترق اونے نہیں سی کرنی کیونکہ رب تعالیٰ دا حکم تے مومنات دیاں بیبیاں واسطے آ گیا تے رسول پاک سنا دیتا تے صحابہ صحابیات عمل کر کے بھی دکھا دیتا ہن جیڑا دھی نو بے پردہ کرن واسطے اپنے منصوبے جوڑ دے ادھر تکیا جے میں گل کرن لگیا گل بڑے اچھے درجے دی ہے پچھلے کچھ دنوں تو رولا پیا اس گل دا بھئی بچیاں نو سکول وچ ویکسینیشن کیتی گئی ہے تے او انہاں نو پٹھی پے گئی ہے تے پھر چک کے ہسپتال لے گئے نے اے میرے موبائل دے وچ ریکارڈنگ پئی ہے انہاں دی ہی ایک عورت نے کسے دوسری نو پیغام ٹوریا ہے انہاں آکھیا یہ ویکسینیشن بچیوں کو ہمیشہ ہمیشہ کے لیے بے اولاد رکھنے کے لیے یہ ویکسینیشن یہ کینسر کی دوا نہیں ہے یہ بانجھ کرنے کے لیے دوا ہے ان بچیوں کی زندگی برباد کرنے کے لیے تاکہ نہ ان کے پاس اولاد ہو اور نہ ان کا نظام زندگی چل سکے ان تساں اندازہ کرو اور ادھر دیکھنا ہندوستان اس طرح دے کئی واراں انگریزاں نے جدوں دوائیاں دے تجربے کرنے ہون نا تے اس ویلے پاکستان تے ہندوستان وچ بھیج دے نے کیوں اس واسطے کہ انہاں دی عوام دی قدر او کتے جتنی بھی اگلے کوئی نہیں کر دے صرف پیسہ ویکھدے نے وکدے نے تے وک کے عوام دیاں جاناں ویچ دیندے نے ہن انہاں بچیاں دیاں جاناں تے زندگیاں بھی اگلیاں ویچیاں نے انہاں دیاں دوائیاں دے تجربے او انہاں دیاں دھیاں اتے تے نتیجہ کی منصوبہ بندی محکمہ بابود آبادی کیا سکولوں میں یہی کچھ ہونا باقی رہ گیا تھا
عزت تے پہلے ہی لٹ لئی سی ہن جان ہی رہندی سی ہن اودے تو ہی باز نہیں آئے جے لیکن ایمانداری سے بتانا اس بات پر کوئی میڈیا والا بڑا بولا ہے وہ میں نے ایک کسے بھی کھایا بھئی وہ اقرار الحسن شاہ نامی ایک کوئی بندہ ہے جڑا پیا ہویا ہے ایک ادھر پنڈی والے پیر دے مگر میں آکھا اونج دے پیر تواڈے بناون والے تے اونج دے پیر تسی بنن والے تے ایک دوسرے دے پیچھے پے کے مشہوری لین والے نا مراد دے پترو ہن سکولاں دے وچ جڑا کچھ ہے ہویا ہے اے اوتے بھی بول کے وکھاؤ نا او پیر 4 روپیے لوٹ لینے تے تو دنیا وچ شور پا دتا ہی تے ایتھے تیری حکومت تے تیرے ملک دے حکمران او تے لوکاں دیاں دھیاں دیاں عزتاں تو لے کے جانا تک لٹن ڈے نے حالے خیر ہے چپ جے پتہ لگیا تساں بول دیو کسے دے اشارے نال ادھر تک کو گل نو ختم کرن لگیا جس لے ہن حضور دے غلام نے چھکی تلوار تے یہودی دا سر لایا چونکہ دکاناں آلے دوالے یہودیاں دیاں سن جھگڑا ہویا شور ہویا یہودی جمع ہو گئے انہاں نے پاک نبی دے یار نو پکڑیا اس غیرت مند مرد نو اوتھے ہی شہید کر دیتا جیسے اے علی خبر رسول اکرم دے کولے پہنچی تے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار آپ نے فرمایا میں یہودیاں نو مدینے نہیں رہن دینا سنو او اسرائیل کو تسلیم کرنے والوں کتو حضور نے فرمایا میں نے یہودیوں کو اپنے علاقے میں اب رہنے نہیں دینا معاہدہ جب رسول نے فرمایا تھا تو توڑا یہودیوں نے لیکن مدینے سے نکالا بھی رسول نے تھا ہن معاہدے دی گل ملا بھی دسدا ہے حکمران بھی دسدا ہے سکول والا بھی دسدا ہے لیکن رسول اللہ نے انہاں نال جنگاں کر کے انہاں نو ایتھوں مدینے تو لے کے خیبر تک تے پورے حجاز دے علاقے وچوں کڈ کے حضور نے دسیا ہے فرمایا خبردار یہ یہودی نہ تو صلح کے قابل ہیں نہ معاہدے کے قابل ہیں نہ کسی اعتماد کے قابل ہیں یہ کل بھی اسلام کے دشمن تھے یہ آج بھی اسلام کے دشمن ہیں دیکھو پوری دنیا میں یہ یہودی نے نظام برباد کیا اور اس نے مسلمانوں کا قتل عام کیا لیکن افسوس تمہارے یہ حکمران آج انہی کے ساتھ جفیاں پپیاں کرنے کے لیے اپنے پر تول رہے ہیں لیکن بتا دو اگر تم پاکستانی ہو اور حق رکھتے ہو پاکستانی ہونے کا تو بتا دو ان بے ایمانوں کو کہ اسرائیل کے یہودی جب تک فلسطینیوں پر ظلم کرتے رہیں گے پاکستان کی عوام ان پر لعنت بھیجتی رہے گی اور اساں کچھ کرن جوگے نہیں لیکن ایتا تو کر سکنے سمجھ آ رہی ہے گل دی کوئی نہیں گل اختتام نو آئی تے مولانا دا وقت شروع ہون لگیا ہے جیسے لے حضور فرمایا میں یہودی مدینے نہیں رہن دینا آخری نقطے دی گل کرن لگے ہاں تے حوالہ اے میرے سامنے ہے ہاتھ چ سیرت ابن ہشام اے دا حوالہ پہ دیندا جے اس دے نال گل پہ کرنا کیونکہ اختصار نال کرنی سی طوالت مقصود نہیں سی لہذا تاں کر کے تانوں بالکل مختصر تے سادے جٹاکے انداز وچ گل سنائیے ادھر تکنا ذرا حضور نے فرمایا میں یہودی مدینے نہیں یہودی کوئی بھی مدینے جدوں حضور نے فرمایا ہن اس ویلے یہودیاں نے دسیا آدھے یار منافق او منافق حدیث مبارک دا معنی تے مفہوم پنجابی وچ دسنا حضور فرمایا منافق دی مثال ہے واری بکری دی کدے آؤ سیڑ نال کدے آؤ سیڑ نال تے مقصد ہوندا ہے آدھی لوڑ پوری کراونی اگوں سیانے بیٹھے جے سمجھ گئے اسو منافق ابن ابی منافق منافقاں دا سردار توجہ جیسے لے اس نو بلایا او پہنچ گیا حضور دی بارگاہ میں صحابہ اکرام موجود نے حضور دی بارگاہ چ پہنچ کے حضور ساڈے یہودیوں نال بڑے کاروبار سانجے نے ساڈا گزارا نہیں ہونا انہاں تو بغیر اللہ مہربانی کرو تے یہودیاں نو بیٹھا رہن دیو کنے آکھیا منافق
یہودیاں نال ساڈے بڑے گوڑے تعلق نے، بڑے اندرونی تعلق نے تے بڑے ہی خفیہ تعلق نے۔ کون کہن لگیا؟ منافقاں دا سردار۔ کون کہن لگیا؟ منافقوں کا سردار کہنے لگا ہمارا بڑا گوڑا تعلق ہے ان سے، ہم نہیں چھوڑ سکتے۔ حضور فرمایا، رخ انور پھیر لیا، فرمایا یہودیاں نے معاہدہ توڑیا ہے ساڈے یار نو، غیرت مند بے غیرت نو جس لے غیرت مند نے قتل کیتا ہے تو بے غیرت کے مقابلے میں غیرت مند کی جان لینا یہ کہاں کی برابری؟ بے غیرت کبھی غیرت مند کا برابری والا نہیں ہو سکتا۔ اس نے ساڈے صحابی دی جان نو قتل کیتا ہے، ہن اساں انہاں نال جنگ ہی کران گے تے انہاں نو کڈاں گے، ہن انہاں نو مدینے نہیں رہن دینا۔ لیکن منافقاں دا سردار ایڈا گستاخ بنیا اس لے، امام ابن ہشام لکھتے ہیں کہ منافقاں دے سردار نے حضور دا انج گریبان پکڑ لیا۔ میں کہہ رہا ہوں محمد پاک مدینیوں میں یہودیاں نو نہیں جان دینا۔ اینی دیر صحابہ پاک تلواراں ہتھ وچ کرن لگ پے نے، حضور چہرہ پھیر لیا، اس ہاتھ چھوڑیا تے وقت نال نکلن دی سوچی بھئی نبی دے یار غصہ کر کے تے ہن کدھر مینوں انجے نہ وڈ دین۔ باپ اے بے ادبی کر کے جدوں نکلے سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم، آپ دے اصحاب نو بڑا دکھ لگیا، حضور خاموش نے تے صحابہ حضور دی خاموشی دی وجہ تو خاموش نے کیونکہ اے تے حکم دے پابند نے۔ اے کی نے؟ ساڈے ارگے چھٹے بے مہار نہیں، جو دے لاوے کیتی جان، او تے حکم دے پابند نے، ہاتھ بن کے کھڑوتے نے سونیا حکم ہوئے۔ ہن جس ویلے پتہ لگیا ہے عبداللہ بن عبداللہ ابن ابی منافق، اس دے بیٹے عبداللہ نو پتہ لگیا ہے جڑا مومناں دا سردار سی، دوڑ کے آیا حضور دی بارگاہ وچ، حضور اگر میرے والد نو قتل کرن دا حکم دینا ہوئے کسے ہور نو نہ دینا، کیونکہ میری تے میرے باپ دی محبت او باپ بیٹے والی او مدینے وچ مشہور ہے، تہاڈا یار کوئی جاوے تے ماتا ابے دی حفاظت واسطے میرا کوئی ہاتھ یا پیر نہ اٹھ جاوے، لہذا جدوں حکم دینا مینوں دینا، کیونکہ تہاڈی نافرمانی میں کر نہیں سکدا تے میرے پیو نو میرے تو سوا کوئی بچا نہیں سکدا۔ سونیا حکم تسی دینا ہے، پیو دا سر لا تے تواڈے قدماں وچ سٹنا، اے میرا کام ہے۔ اور ادھر دیکھو، یہ تو حضرت عبداللہ تھے، لیکن بدر دے موقع تے ابو عبیدہ ابن الجراح رضی اللہ تعالی عنہ ایک بندے دا سر وڈیا ہے تے والاں تو پھڑ کے لیان حضور دے بارگاہ وچ پیراں وچ انج رکھیا ہے۔ حضور اے پیا جے، فرمایا کدا سر لے آیا ہے؟ عرض کر دین حضور کافراں والوں لڑن آیا سی ابا، مینوں آن کے کہندا سی او محمد پاک دے آکھے لگ کے میرے نال غداری کرن والیا آ میرے نال لڑ، میں آکھا ابا اج پاسے ہو جا، جے سامنے آویں گا میں وڈ دیاں گا، کیونکہ پاک نبی سرور تو ود مینوں کوئی ذات نہیں، لہذا تاں کر کے ابا میرا او جناب انہاں دی بے ادبی کردے ہوئے آگاں ودیا میرے لڑن واسطے، میں تلوار ماری ہے تے مار کے سر لا کے پراں سٹ دیتا ہے، اے لیا تواڈے قدماں وچ سٹیا ہے۔ سونیا ساڈے واسطے باپ مقام نہیں رکھدا، اللہ دا رسول مقام نبی پاک دے یاراں نے تابے داری کر کے بھی کھائی ہے، بے شک، تے ساڈا کی حق بندا ہے؟ تابے داری کی حق بندا ہے بھلا؟ تابے داری اگا تو کر سائیں یا سال بعد صرف ملا دے چوسائیں، ہاتھ بھاویں نہ چکو، جے دل سیدھا ہو گیا تے کافی ہے۔ اللہ تبارک و تعالی جل شان و عمل دی توفیق عطا فرماوے۔ حضرت علامہ مولانا قاری محمد جاوید احمد چشتی صاحب آپ خطاب فرماون گے تے ساؤنڈ والا ہونا دا نظام چلا سکتا ہے، میرا وقت گزر گیا وہ چلاوے، تساں جانو مولانا جانن ساؤنڈ والا